جڑا زندہ نو مردہ کر دیندا ہے، مردے نو زندہ کر دیندا ہے۔ کہہ بولے اج میرا پیر ہوئے جڑا لوہے محفوظ تے لکھی ہوئی تحریر نو مٹا چھوڑے دے تے مرضی دی تحریر لکھ چھوڑے دے۔ اے وجہ میں میرے دم تمار اپنے پیر دی شان بیان کر دے میں۔ اے ٹردا ٹردا جناب میرے سامنے تمار دے کول آئے، آ کے دے یار ہر ٹائم جو تو اپنے پیر دی تعریف کرنا ہے تو خود آخنا ہے تیرا پیر تقدیرہ بدل دے۔ لیکن میسن میں تے جدوں بھی ڈٹھا ہے ایو چھوٹی جی دکان توجہ کرنی ہے، ایو چھوٹی جی دکان چند کھجورا، تیرے پیر نے تیری تقدیر تے کوئی نہیں بدلی۔ آ سارے امیر نو من، اگر تو کل تک امیر نہ ہوئے تے میرے تے لعنت کر دیں گے جناب امیر سمے تمار فرمے جنے ہو تے ویسے بھی تیرے تے لعنت دے تے ہر تے میں تیرے تے لعنت کرے نا۔ یاد آ کہ تینوں ملیا کیا ہے، تیرے پیر نے تینوں دیتا کیا ہے، تینوں ملیا کیا ہے؟ او دے وچ امیر سمے تمار نو چلا رہے جلدی دے نال اٹھے ایک بندے دے پاس دے ویکھ کے آ میں تینوں دساوا مینوں میرے پیر کولو کیا ملیا ہے۔ جناب امیر سمے تمار ایک بندے دے پاس دے ویکھ کے آ میں کوئی جڈا میرے کول ہے باندھا ات بہ کے تبا ملائکہ کو میرے سامنے روز پڑھاندا اُد میں نامی زمین تمار ات بندے دے پاس دے ویکھ کے آندے او دنیا دا طالب عام ہوندا ہے تے تیری سمجھ چ کیوں نہیں آندا امیر منا جے کو کلمہ ٹھیک نہیں آنا۔ ایک سلوات پڑھو اچھی آواز جناب امیر سمے تمار دی گل سن کے گھر آیا ہے ہن کالے چوک نو ویکھ کے دل کر پیا بھائی دوسرے نہیں سنانا چپ کر کے جا تے بہ گیا ہے۔ بزرگ اس دی زوجہ دی مومنا ہے اچانک اتنے ڈٹھا جناب امیر سمے تمار دی دکان تے سرکار علی بیٹھے جب کی نہ اٹھے زوجہ دے سامنے آن کے کھڑ گئے آ کے اپنی زوجہ نو آندے تو بھی ہر ٹائم اپنے پیر دی شان بیان کرنی او دیکھ تیرا پیر میر سمے دی دکان تے بیٹھا ہے اے ہنے میں تیرے پیر نو کھوٹے پیسے دے کے کھجورا لایا سا کھجورا چاہیے سرکار فرمائے نے پیسے رکھ کھجورا چاہ توجہ کرنی ساری محنت اس جملے واسطے کی دی ہے پیسے رکھ کھجورا چاہ اے آدھا مولا ڈیکو تھا صحیح سرکار فرمید نے علی میں کٹا ڈیک کے سودا نہیں کی تھا پیسے رکھ کھجورا چاہ کھجورا چاہ کے دربیا بڑا کچھ گھر ہے آپ کے اپنی سوچ نوندے ہیں تیرا پیر جے کوئی بھی پتہ نہیں لگا جو پیسے کھرن نے کھوٹے اے آدھی یہ کھجورا لے تھی آئے ہیں انہوں کھا کے بھی کھا اس نے کدارا چاہیا موج پایا اس دے قسمت بھیڑی کھجور دی گٹک اس دے حالت چار کے اٹک اتے آلا سا اتے تلے آلا سا تلے زمین تے ڈٹھائے تڑپن لگ بھی آئے اس ویلے جدو جا کے وقت اتنو ٹھوکر مار کے آ دیے ہن موت دی دردی آ گئی آئی نہیں لگتا کوئی چارہ جیڑی پھس گئی ہے اس نکلنا کوئی نہیں بھاوے لاوے زور تو سارا ہن ویکھی میرے باپ دے ٹھوکر مار کے آ دیے او جیڑا مڑے کر ہوندے پیر علی دا اوندا نہیں ہوندا چھٹکارا جے جان بچا چاہتا ہے چا مار علی دا۔
امام زمانہ تھا بڑا سر حوصلہ دے دا شکریہ مولا تھوڑی زندگی دراز فرمان میرے واسطے کافی ہو گیا بس حد کا حصہ ہو گیا باقی حصہ میں قصیدہ سنا کے اپنے گراہ میں ممبر دیوا قصیدہ بالکل نہ اج پہلے دن اتھا پڑھ لگا تھوڑے واسطے لکھ کے لیا ہے تھی سنا لگے پنجابی زبان بڑے سادے سادے الفاظ پاک علی نشان بس میں گل تھوڑی جی کرنی ہے تاکہ تمہیں پتا لگ رہا جی میں کہڑے بول کا قصیدہ شروع کروں روزے معاشر حساب کتاب پہ ہوں ایک ٹولا جڑا جنت دے دروازے دے بالکل سامنے کھڑا کالے لباس ہاتھ سینے تھے اللہ نے فرشتے نوں آکھیا او جڑے بندے جنت دے دروازے دے سامنے کھڑے نے نا انہاں دا حساب نہیں لینا ہائے تھوڑا جا بولیا نا دوستو انہاں دا حساب نہیں لینا جلدی جلدی جنت وچ بھیجو فرشتے اسمان دے مالک خالق پالنے والے اگے بھی کئی لوگ جنت چ گئے لیکن تو سامنے واسطے یہ نہیں گل کی تھی جو انہوں جلدی جلدی جنت چ بھیجو آج انہاں بندیاں واسطے تسا بیان دیو جو جلدی جلدی جنت چ بھیجو آخر انہاں بندیاں چ کیا وجہ ہے کیا خاصیت ہے انہاں بندیاں چ کیڑی ایسی خاصیت ہے جو تسا بیان دیو جلدی جلدی بھیجو جڑا خالق کائنات نے فرشتیاں نوں جواب دتا ہے میں جناب نو قصیدہ سنا لگا ایک دفعہ پاک علی دی رحمت تے سونی صلوات پڑھ میں قصیدہ شروع سجے حسن کھبے حسین کن پچھے پاک حسنین دی پاک اما ویکھنا میرے پاس تے پاک نانی تشریف فرمائے اس کو پچھے سرکار علی کھڑے فرشتے جلدی دے نال اٹھائے جے تے سرکار محمد مصطفیٰ تشریف فرمائے ہاتھ بن کے نال مولا کئی لوگ جنت وچ گئے لیکن اے پہلے بندے نے جنہاں واسطے اللہ آدھا پیا جلدی کرو مولا تو ساتھ بتاؤ انہاں بندے دی کیڑی خاصیت ہے او دے سرکار محمد مصطفیٰ فرشتیاں دے باتیں ویکھ کے فرمائیں انہاں دی ہے شان آلا تھن تے نشان آلا سونیا تو رکھا دو تنا شیر اس کو بھی قیمتی
گل میں نہیں کرتی، واقعی تھوڑے دن آ چاہے بچوں بھی یاد ہے، سارے جانتے ہو کہ سرکار بدال نے اشارہ کیا سورج نو کہ تو آج نہیں چلنا، میں غلط نہیں پہ آتا ناراض رہتے ہیں،
لیکن یہ گل بالکل غلط ہے، یہ پروپیگنڈا ہے، کوئی گل گل نہیں۔ اصا سنی شیعہ کھڈا نہیں لڑے، کھڈا ناراض نہیں ہوئے، کیوں؟ اسی سنی شیعہ بھائی ہیں، ٹھیک ہے جناب؟ اتنا پیا نہ پیا توں یہ حبدار نبی دا میں بھی نبی دا فدائی۔ میں کہ چیلنج کیتا، چیلنج کیتا، بولنا ضرور۔ سنی بھی پاک محمد نو مننے نے، اتے شیعہ بھی پاک محمد نو مننے آ۔ اتنا پیا نہ پیا توں یہ حبدار، میں تو کہتا توجہ کری ضرور، بولے باویں نا پھر ماں کو نہ پوچھے پتر دی لاش کتھ لکائی سی،
میں اگے معافی منگی اس کے بیٹھ میں معاف کرے ایتھے پائی ٹر پیا ہوتا ہے دتا جناب سجا جڑے موڑا ہلا کی آندے کہندی کہندی ماں تو پوچھ پتر دی لاش کتھوں گئی اوتے ویلے میرے مولا دے کتاب دے بدل یار وسیا نے سید رو کی آندے اما انہاں ظالماں نوں چک کے جو تسا اصغر دی لاش لکائی بی بی رو کی آندیا میرا قیدی بچڑا او میں ڈرا ترو والا بچڑا میں تا کل دا پیو دے نال ڈول چھوڑیا ہائے ہائے صدکے جاوا صدکے جاوا اللہ جانے میرا پوتری کی تھی سید دی آواز دی میری ماں کو میرے بلا دلاش کوئی نہیں واپس آ گئی عمر ابن سعد کو آندا اصغر دی ماں کو اصغر دی لاش کوئی نہیں ہن میں کیویں پڑھا اس ویلے ایک سپاہی اٹھا ہے اے آندا نہ ڈٹھا ہے کل جڑے ویلے حسین موئے ہوئے پتر نو چاہ کے واپس چڑ جائے نا اے آندا نہ ڈٹھا ہے اس کبے تے بہ کے کافی دیر روندا رہی ہے ہو سکتا ہے حسین نے پتر کو دفن کر دیتے اے آنے قبر تلاش کرو سپاہی آنے نے قبر دا نشان بھی کوئی نہیں ہن کی میں پڑا جڑے بلے سپاہی آنے آ کے قبر دا نشان بھی کوئی نہیں اے ظالم آنے جلدی کرو نے دے چاؤ ہائے ہن جڑا بندہ ہن بھی نہ روے اودی اپنی قسمت دے نال نے دے چاؤ اینو دی پائی نے دے جا کے کڑ پین اینو بی بی سکینہ نے ماں دی جھولی چھوڑی سپاہی زمین دے وچ نے دے مرے دے آدر مرے دے آدر ایک دی پائی دا نے دا زمین چار کے رکائے اتنے زور لا کے چکائے جیوے مالی دی سوئی دی نوک دے پھولو وے ایمیں اصغر دی لاش نے دے دی چونج دے آئی آدھا پیا چنا دور نا یاد رما کچھ
آیا گئے توڑے اسی بھی تا نکی نکی اولاد مائے ہے بچے نو گور مارے ایک مسا نہیں کر سکتے میں نو قرآن دی قسم ہے اس ویلے اوزار مکے وجہ چ قبر دے وچ پاک بتول دے وال کھلائے اے شمر منو نہ کہ وجہ گرم ریت لاش رکھی کھبا ہاتھ نکیا نکیا ظروف سچیا دلال چڑھاونی شروع کی دیئے ہوتا پیائی تری جیواری پتر